پرندیاں دے آلھنے آ، جتھوں وی آؤندے آ، اپنے گھراں نوں آؤندے آ۔ جی امی جی۔ اپنا پنڈ، اپنا جمن پوہ نہ چھڈیا کرو۔ جی۔ اپنا شریکا قبیلہ نہ چھڈیا کرو۔ جی۔ کہ ایتھے دروازہ کیہدا ہوندا رہیا سائیڈ تے؟ ایتھے دروازہ کیہدا سی؟ ایس جگہ تے ہن بند آ جی۔ اچھا، ایہہ میرے بھا ارشاد دا۔ ہائے، ارشاد صاحب جی ساڈے ٹیچر وی رہے سی اور ساڈے پورے ایس چکاں دے وچ مشہور سی، دوروں دوروں اوہناں کول پڑھن آندے سی۔ اللہ تعالیٰ جنت نصیب کرے جی اوہناں نوں۔ تے جی۔ میرا بھرا نیاز۔ ہاں جی۔ میرا بھرا ارشاد۔ جی، جی، جی۔ میرے بھتیجے۔ ہیگے جی، اوہ گجر برادری نہیں سی، مغل برادری سی، لیکن یقین کرو گجراں نالوں، اپنیاں نالوں زیادہ اوہناں دے نال اک تعلق واسطہ سیگا۔ ایہہ پت دکان سی نا، دانے بہت ہوندے سی، ٹھہر جا۔ ہاں جی۔ تے میری آپا تاجاں نے، میں نہ گھر ہونا، میں کدی جندا نہیں سی لایا۔ ایس گھر نوں اسی تالا نہیں سی لاندے۔ تالا نہیں سی۔ ایہہ والا گھر سی جی بابا مہر علی جی۔ ہاں۔ امی، بابا مہر علی دے بارے چ، اوہناں دے رہن سہن دے بارے چ تھوڑا جیہا دسو کہ بابا مہر علی جیہڑے سیگے، ہاں جی۔ اوہناں دے گھر دے اتے دبدبا، اوہناں دے بچیاں دے اتے اوہناں دا دبدبا اور اوہناں دی عزت کی ہوندی سیگی؟ اوہ پت جتھے نا مامی نذیراں نے آ جانا۔ ہاں جی۔ اوہ کہنا ماں نذیراں آ گئی۔